الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون مسلمانوں قرآن دینے قرآن دینر آیاں بہارام مسلمانوں قرآن دینے آؤ قرآن دینر آیاں بہارام کلام خدا سین لایا نبی نل رل کے ان لٹیاں بہارا مسلمانوں قرآن دینے آؤ قرآن دینر آیاں بہارا میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو
صدقے قرآن دے نال جے دلوں پیار پاوے قرآن دے وچ منافع ہزارہ مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہارا۔ معزز سامعین حضرات، دوستو، بزرگوں، بھائیو، اللہ رب العالمین دا بہت بڑا احسان اور فضل ہے کہ جس مال کے ارض و سما نے آسمان نو نیلی شت بنایا، زمین نو فرش بنایا، ساری کائنات دا نظام چلایا ہے تو کل پروردگار نے چلایا ہے۔ درود و سلام آقا دو جہاں سرور کون و مقام میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ دوستو، بھائیو، اج الحمدللہ تاک رات 27ویں رات ہے، بڑی مبارک رات ہے، اور جامعہ مسجد خیف اندر تکمیل قرآن پاک دے موقع تے آج دی اس محفل نو سجایا گیا ہے۔ میرے فاضل بھائی محترم جناب علی رضا صاحب حفظہ اللہ تعالی اور محترم جناب قاری ابو سفیان صاحب حفظہ اللہ تعالی اور دیگر ساتھی جماعتی جنہاں نے آج دی اس محفل نو سجائے، میرے مولا قبول فرما کے اللہ نجات دا ذریعہ بناؤ۔ تو الحمدللہ اس محفل اندر اور بھی کافی دوست جس طرح کے میرے استاد محترم قاری عبدالرحمن صاحب حافظہ اللہ تعالی وہ بھی تشریف فرمان ہے۔ تو بھائیو، انشاءاللہ ثم انشاءاللہ پروگرام بڑا ہی مختصر ہوئے گا، اور میں انشاءاللہ قرآن اور صاحب قرآن دی گل کرنی، جنہاں نے قرآن نال پیار پایا، جنہاں نے قرآن نال یاری لائی، اللہ پاک نے انہاں نو کی عطا کیتا۔ جڑے قرآن نو سن کے اس تے عمل کر دے دے وہ صاحب قرآن ہوندے۔ فرمایا مومنہ دے سامنے جدوں اللہ دا ذکر ہوندہ ہے انہاں دے دل ڈر جاندے نے، ایمان انہاں دے قرآن دیاں آیتاں سن کے بڑھ جاندے، وہ اپنے رب تے توکل تے بھروسہ کر دے، یعنی قرآن نو سن کے اپنا ایمان بڑھاندے نے۔ جس طرح کہ حدیث اندر آندہ ہے، حیا ایمان دا حصہ ہے، روزہ ایمان دا حصہ ہے، نماز پڑھنا ایمان دا حصہ ہے، قرآن پاک دی تلاوت کرنا ایمان دا حصہ ہے، علم سکھنا ایمان دا حصہ ہے، صدقہ خیرات کرنا ایمان دا حصہ ہے، دیگر اعمال صالحہ ایمان دا حصہ نے، جز نے۔ جیویں انسان عمل کرتا جائے گا اومیں انسان دا ایمان بڑھتا جائے گا۔ تو آؤ میں انشاءاللہ تھوڑے جے وقت اندر قرآن پاک نو منن والیاں دی انشاءاللہ تو انو گال سنانی اور چند مثالہ دے کے میں انشاءاللہ بات سمجھان دی کوشش کرانگا، پوری مکمل توجہ دنال سماعت فرمایا جی۔ اللہ رب العالمین دا قرآن سماعت فرماؤ۔ اللہ رب العالمین نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ
سامنے اللہ پاک دے قرآن دیاں ایتاں دی تلاوت کیتی جاندی ہے اونا دے ایمان بڑھ جاندے نے دل اونا دے ڈر جاندے نے او اپنے رب تے توکل تے بھروسہ کر دینے توجہ کرنا مصطفیٰ کریم دے غلامو لو پہلی مثال تے غور کرنا صحیح بخاری دی حدیث ہے حضرت معقل بن یسار رضی اللہ تعالی عنہ انہوں نے اپنی بہن دا نکاح ابو لبادہ دنال کر دیتا ہے ابو لبادہ بڑے اچھے انسان نے اللہ تو امیاں بیوی دے درمیان اختلاف ہویا حضرت معقل نے حضرت ابو لبادہ نے اپنی بیگم نو طلاق دے دیتی ہے مسلمانوں غور کرنا توجہ کرنا طلاق دے دیتی ہے او گھر آ جاندی ہے حضرت معقل رضی اللہ تعالی عنہ نے پوچھیا آخری طلاق دے دیتی ہے حضرت ابو لبادہ رضی اللہ تعالی عنہ جدو عدت پوری ہوئی ہے انہاں دے کارم در جاندے نے حضرت معقل رضی اللہ تعالی عنہ فرمان دینے آختے نے او ابو لبادہ میں تینو اپنی بہن جڑی ہے تیری عزت بڑھائی ہے تینو تیرے نال ایدہ نکاح کیتا ہے تو ایدی عزت خراب کیتی ہے ہون میں تینو دوبارہ تیرے نال ایدہ نکاح نہیں کرانگا حضرت ابو لبادہ رضی اللہ تعالی عنہ بڑے اچھے انسان نے غور کرنا توجہ کرنا مصطفیٰ کریم دے غلاموں حضرت ابو لبادہ بڑے اچھے انسان نے تے حضرت معقل دی جڑی بہنے او بھی دوبارہ صلح چاندی ہے تے حضرت معقل نے ادھروں قسم بھی اٹھائی ہے آپ نے اللہ دی قسمیں میں اپنی بہن دا نکاح تیرے نال نہیں کرانگا آسمان تو قرآن نازل ہویا فرمایا وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ فَبَلَغْنَ أَجَلَهُنَّ فَلَا تَعْضُلُوهُنَّ أَن يَنكِحْنَ أَزْوَاجَهُنَّ إِذَا تَرَاضَوْا بَيْنَهُمْ بِالْمَعْرُوفِ آسمان تو قرآن نازل ہویا قرآن کی نازل ہویا توجہ کرنا فرمایا کہ جدو مومن عورتاں انہاں دے درمیان اختلاف ہو جاندے طلاق ہو جاندی ہے فرمایا عدت پوری کرم تو بعد اگر او نکاح کرنا چاہتے انہاں نو روکو نا اللہ میں قربان جاواں ادھر حضرت معقل نے قسم اٹھائیے اللہ دی قسم میں تیرا نکاح دنال نہیں کرانگا جدوں قرآن سنیا صاحب قرآن نے تے فوراً دوبارہ نکاح کر دیتا ہے یہ ہے قرآن تے عمل کرنے والے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا قرآن سن کے کی کہنا ہے بڑے ٹھلے پہ ہو کی کہنا ہے میں تنہوں حدیث سناوا ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح کر کے اپنے صحابہ اندر بیٹھنے صحیح مسلم دی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کیڑا ہے جڑا 1000 نیکی کمائے اج تاج رات دے نیکیاں کمائیں انشاءاللہ تے اسی سارے چپ کر کے بیٹھے ہیں کیوں بھائی علی رضا صاحب چپ کر کے نہیں بیٹھنا قرآن دی آیت سن کے سبحان اللہ کہنا نبی پاک دا نام ہے درود پڑھنا ہے نبی پاک نے فرمایا میرے صحابہ کیڑا ہے جڑا 1000 نیکی کمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کہندے نے اللہ دے سونے پیغمبر ہے کیویں بندہ 1000 نیکی کما سکتا ہے نبی پاک نے فرمایا میرے صحابہ جڑا 100 مرتبہ کہندا سبحان اللہ
فرمایا اللہ او دے نامہ مال اندر 1000 نیکی لکھ دیندے نے 1000 گناہ اللہ معاف کر دیندے اجے بھی نہیں کہنی سبحان اللہ گج کے پڑھو سبحان اللہ اسی بولنا تے میں بھی بولنا ہے گج کے پڑھو سبحان اللہ آج 1000 نیکیاں کی انشاءاللہ کئی 1000 نیکیاں کمانی ہیں اللہ دی توفیق نہ توجہ کرنا غور کرنا حضرت ماقل رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن تے عمل کر دیا ہویا اپنی بین دا دوبارہ نکاح بھول بادہ دنل کر دیتا ہے آؤ توجہ کرنا مصطفیٰ کریم دے غلاموں ایک مثال اور دینی چاہنا وا حضرت ابو ہریرہ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہ دی بیٹی میری توڑی ماں اممہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کافران انہ تے الزام لگا دیتا ہے مسلمانوں جدوں کافران ماں جیتے الزام لگایا الزام کیوں لگایا نبی پاک دی شان بھی بڑی اچھی ہے نبی پاک دا مقام بھی بڑا اچھا ہے صدیق اکبر دی شان بھی بڑی اچھی ہے انہا کافرانو نبی دی شان پسند نہ آئی نبی پاک دا مقام پسند نہ آیا صدیق اکبر دی شان پسند نہ آئی آگ دنے انج کرنے انہا دی عزت اس طرح کم کرنے یارو جنہانو اللہ عزت عطا کرے انہانو کو ذلیل کر سکتا نہیں کر سکتا توجہ کرنا اماں جی عائشہ تے الزام لا دیتا اماں جی عائشہ تے الزام لایا انہا ظالمانے اللہ اللہ میں قربان جاوا دیکھو نا آج کسے دی کو بیٹی تے الزام لائے پاک دامن عورت تے الزام لائے کسے دا دفاع کسے دا والد کر دے کسے دا دفاع او دا چاچو کر دے کسے دا دفاع او دا پھپا کر دے کسے دا دفاع او دا مامو کر دے لیکن اماں جی عائشہ صدیقہ دی عظمتوں قربان جاواں اونا تے ظالمہ نے الزام لائے تے اللہ رب العالمین نے آسمان تو خود اماں عائشہ رضی اللہ تعالی عنہ دیا گوائیاں دیتیاں نے عرشا تو مولا نے دیتیاں گوائیاں نے عرشا تو مولا نے دیتیاں گوائیاں نے او میرے سونے دی بیوی دا کردار بڑا سوڑا میرے سونے دی بیوی دا کردار بڑا سوڑا او آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا او تائیو عائشہ دی چادر دا مہکار بڑا سونا اللہ اللہ میں قربان جاوا اماں عائشہ تے کافرہ الزام لایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا رشتہ دار مستہ جڑا حضرت مستہ اللہ اللہ اے بھی ان ظالمان دے شکنجی اندر پھس گیا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نجدوں پتا چلیا آکھیا مستہ بھی الزام لگان والے آندے نالے فرمایا آج تو بعد مستہ دا خرچہ باندے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کر کے مستہ نو خرچہ دیا کر دے غریب انسان ماڑا انسان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے قسم کھا دیئے آکھیا واللہ اللہ انفق
यस्तहिर शैअन अबदा। फरमाया अल्लाह दी कसमें मिस्तां दा खर्चा बंदे लेकिन आसमान तो कुरान आ जांदा है। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने फरमाया वाला यातली उलुल फज़्ल मिनकुम वस्साति युतो लिल कुर्बा वल मसाकीन वल मुहाजिरीन फी सबीलिल्लाह। आसमान तो कुरान आया। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने फरमाया अल्लाह दे रस्ते अंदर राहे लिल्लाह देन तू मस्कीना यतीमानो राहे लिल्लाह देन तो ना रुको। अल्लाह अल्लाह क्यों ना होए? अल्लाह तोनू इस अमल दी वजह तो बख्श देवे। हजरत अबू बकर सिद्दीक ने कुरान सुनिया उधर कसम उठाइए आसमान तो कुरान आ गया। आख्या केड़ा है जिड़ा यतीमा मस्कीना नो राहे लिल्लाह देन तो रुक जाए। इस इन्हां देन दी वजह ते अल्लाह ते इन्हां बख्श देंदा है। हजरत अबू बकर सिद्दीक कहंदे ने आखदे ने क्यों ना होए अल्लाह मैनू बख्श देवे। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने दोबारा मिस्ता दा खर्चा कुरान सुन के ईमान पढ़िया दोबारा मिस्ता दा खर्चा जारी कर देता है। अल्लाह दा कुरान कह रहे हैं इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत क़ुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना। जनाब अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने दोबारा कुरान ते अमल कर दिया होया दोबारा मिस्ता दा खर्चा जारी कर देता है। आ यार तू भी यतीमा मस्कीना नो उन्हां नु खर्चा दिया कर राहे लिल्लाह देन तो ना रुकिया कर। अगर उन्हां दे कोलों गलती हो जाए उन्हां नु अल्लाह वास्ते माफ कर दिया कर। अल्लाह अल्लाह हजरत अबू बकर सिद्दीक ने अल्लाह वास्ते माफ करके दोबारा खर्चा जारी कर देता है। और मुसलमानों एक और मिसाल देनी चाहना हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां दी मजलिस अंदर हजरत हुर बिन कैस रज़ी अल्लाह तआला अन्हु नो बड़ी फजीलत हासिल है। हजरत हुर बिन कैस माहिर कुरान होने दी वजह तो हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु दी मजलिस अंदर इन्हां नु बड़ा मुकाम हासिल है। इन्हां दा चाचा उयैन बिन हुसैन ओ आ जांदा आण के कहंदा आखदा हुर इंज कर मैनू भी मजलिस फारूकी अंदर गुफ्तगू करन दी इजाजत लेके दियो। हजरात भी सही बुखारी दी हदीस है। हजरत हुर ने इजाजत लेके दी है। हजरात उयैना बिन हुसैन आया। उयैना बिन हुसैन आड़ के कहंदा अल्लाह अकबर होर कोई गल ना कीती। आखदा या इब्ने उमर अल्लाह अल्लाह है उमर बिन खत्ताब है खत्ताब दे बेटे ना ते तू साडे दरमियान अदलो इंसाफ करना ना ते सानू तो खर्चा देना। हजरत उमर रज़ी अल्लाह तआला नो बड़ा गुस्सा आया। तो जो करना बड़ा ही गुस्सा आया। हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने आखदे ने यार ये मेरे ते इल्जाम ला रहे हैं मैं खर्चा क्यों नहीं देना। और मैं हुक्मरान हो करके मैं अदलो इंसाफ क्यों नहीं करदा।
حضرت عمر رضی اللہ تعالیٰ نو بڑا غصہ آئے. توجہ کر دے جانا حضرت عمر انہوں سزا دے لگ دینے. آسمان تو قرآن نازل ہویا. حضرت حر بن قیس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے آپ نے سونے پیغمبر دے سینے تے قرآن نازل ہویا. خود العفو وامر بالعرف وأعرض عن الجاہلین. فرمایا درگزر کریا کرو، معاف کر دیو، نیکی دا حکم دیو تے جہلا تو اراد کریا کرو. جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے یہ تو قرآن سنیا توجہ کرنا مصطفیٰ کریم دے غلاموں قرآن سنیا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے یار دل ٹھنڈا ہو گیا، دل اندر بڑا غصہ ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے فوراً اپنا غصہ دل اندروں نکال دیتا ہے. اللہ واسطے انہوں معاف کر دیتا ہے. یارو اج تاک رات ہے، اللہ واسطے رشتہ دارانوں معاف کر دیو. جنہ پائیاں دے کڑو غلطی ہو گئی انہوں اللہ واسطے معاف کر دیو. اللہ میں جڑی گل سمجھانی چاہنا آج کسے بندے نو کوئی عہدہ مل جائے MP بن جائے یارو تے ماڑیاں نو پل جاندہ ہے او تے معاف کرنا ہی پل جاندہ ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دی عظمت ویخ شان ویخ. حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دی کنی عظمت کنی شان. فرمایا جس گلی اندر حضرت عمر داخل ہو جاندے نے شیطان او گلی چھڑ کے دوڑ جاندہ ہے، شیطان او گلی چھڑ کے چلا جاندہ ہے. اللہ حضرات دیکھو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ 22 لاکھ مربع میل دے حکمران نے ادھر قرآن آیا ہے. قرآن سن کے دل اندر غصہ نہیں رکھیا، فوراً انہوں معاف کر دیتا ہے. یار تم ہی معاف کر دیا کر. اے ہن صاحب قرآن جنہاں نے قرآن سن کے فوراً قرآن تے عمل کر کے دکھایا. انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زادتہم ایمانا. جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن سن کے فوراً عمل کیتا. حضرات عمر کون ہے؟ ایک ساتھی میرے پیغمبر دا جدیاں وچ قرآن گوائیاں نے. ایک ساتھی میرے پیغمبر دا جدیاں وچ جہان دہائیاں نے. سونے منگیا تے رب عطایا ہے، سونے منگیا تے رب عطایا ہے. کیا شانہ عمر نے پائیاں نے، کیا شانہ عمر نے پائیاں نے. او دے پیارے پیارے بولاں دیا، او دے پیارے پیارے بولاں دیا رب ایتا قرآنی بنائیاں نے. اللہ میں قربان جاؤں مصطفیٰ کریم دے غلاموں توجہ کرنا غور کر دے جانا. صحابہ نے دیکھو صحابہ نے قرآن تے عمل کر کے دکھایا ہے. یارو غور کرنا اے سن قرآن نو منن والے. آؤ ہن جنہاں نے قرآن نال پیار پایا قرآن نال جڑا لاندے اللہ دنیا جہان تے اس دا عطا کر دیندے. حضرات میں گل اگے لے کے جانی چاہنا توجہ کرنا. فرمایا جنہاں نے قرآن نال پیار پایا صحیح مسلم دی حدیث ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ
اس حدیث دے راوی نے بیان کر دینے آتے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ قرآن نال پیار پایا جنہاں قرآن دے نال یاری لائی اللہ دنیا تے بھی عزت عطا کر دین گے اللہ آخرت نو بھی عزت عطا کر دین گے اللہ اللہ میں قربان جاواں یارو اج قرآن حافظ صاحب نے قرآن مسلے تے کھڑے ہو کے تانوں مکمل قرآن سنا دیتا ہے بڑے اعزاز دی گل ہے بڑے مقام دی گل ہے بڑی شان ہے حافظ قرآن دی آؤ میں تو نے کو نقطے دی گل سناواں اللہ اللہ میں قربان جاواں حضرات تواڈے بچے جاندے نے کالج اندر پیر انہاں دے بھی زمین تے لگ دے نے کسے دا بچہ جاندا یونیورسٹی اندر پیر دے بھی زمین تے لگ دے نے کسے دا بچہ جاندا ہے اللہ اللہ کام کرن واسطے پیر دے بھی زمین تے لگ دے نے لیکن میں انہاں بچیاں دی عظمت تو جگ وار دیاں انہاں بچیاں دی عظمت تو قربان جاواں آج جڑے بچے اپنے گھر دے اندروں قرآن دی تعلیم واسطے نکل دے نے آسمان تو اللہ دے نورانی ملائکہ انہاں دی انی عزت کر دے نے انہاں دے پیراں دے تھلے اپنے پر بچھا دیندے نے انہاں دے پیراں دے تھلے اپنے پر بچھا دیندے نے آؤ مسلمانوں غور کرنا توجہ کرنا فرمایا قرآن نال جڑا پیار پاندا ہے اللہ دنیا تے عزت عطا کر دیندا ہے اللہ اللہ آوے یار عزت مل لگیاں نیک بچے نو ایدا نام کی حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر بن سلمہ نو اللہ نے بڑیاں عزت عطا کیتیاں عزت عطا کیتیاں قرآن دی وجہ تو عطا کیتیاں نے اللہ اکبر حضرت عمر بن سلمہ کہندے نے آتے نے زمانے جالیت اندر ایک رستے تے ساڑی رہائش ہے جتھے ساڑی رہائش ہے او دے نال ایک کنواں ہے او دے نال ایک چشمہ ہے حضرت عمر بن سلمہ کہندے نے آتے نے میں اس کنویں تے بہ جاندا او چشمے تے بہ جاندا کوئی رائی مسافر آندا میں انہوں دا حال چال پوچھدا نالے انہوں کہندا چاچو جی کتھوں آئے ہو انہوں نے کہنا اسی نبی پاک دے کولوں آئے حضرت عمر بن سلمہ کہندے نے میں انہوں دے کولوں پوچھنا تسی کتھوں آئے ہو انہوں کہنا نبی پاک دے کولوں آئے ہو نبی پاک دا حال پوچھنا اس تو بعد کہنا کیا نبی پاک دے کولوں کوئی سکھیا بھی ہے کوئی تعلیم بھی سکھ کے آئے ہو حضرت عمر بن سلمہ کہندے نے انہوں نے کہنا ہاں اسی قرآن سکھ کے آئے حضرت عمر بن سلمہ کہندے نے انہوں نے قرآن سنانا تے میں قرآن نو یاد کر لینا انہوں قرآن سنانا میں قرآن نو یاد کر لینا حضرت عمر بن سلمہ کہندے نے آتے نے پھر دوسرا مسافر آنا تے میں انہوں پوچھنا مامو جی کتھوں آئے ہو انہوں نے کہنا سی نبی پاک دے کولوں آئے حضرت عمر بن سلمہ کہندے نے میں پوچھنا نبی پاک دے کولوں کوئی سکھ کے بھی آئے ہو انہوں نے کہنا ہاں نبی پاک دے کولوں قرآن سکھ کے آئے حضرت عمر بن سلمہ کہندے نے انہوں نے قرآن سنانا تے میں قرآن نو یاد کر لینا اللہ اللہ اجے عرب قبائل جڑے نے اس چیز دے منتظر سن آکھدے نے اگر اللہ دا سچا نبی ہویا تے ضرور غالب آئے گا اللہ اللہ کیوں نہ پھر اللہ پاک نے میرے پیغمبر دے دین نو غالب کر دیتا ہے لوگ وفد در وفد مسلمان ہوندے نے حضرت عمر بن سلمہ کہندے نے آکھدے نے ساڈا قبیلہ او دا سردار میرا ابا ہے سارے قبیلے والے رل کے
जाने जा के नबी पाक दे हाथ ते बैत कीती है। नबी पाक दे हाथ ते बैत करके कलमा पढ़िया मुसलमान हो जाने हजरत अमर बिन सलमा कहंदे ने वापसी ते जदों नबी पाक दे कोलों इजाजत लई है ते नबी पाक ने आखिया नमाज पढ़नी है। हजरत अमर बिन सलमा कहंदे ने मेरे वालिद ने पूछया सोनिया अगे ते असीं नमाज नहीं सा पढ़दे हुण इंज करो सानू कोई इमाम ही दे दिओ। तवज्जो करना मुस्तफा करीम दे गुलामा सही मुस्लिम दी हदीस सुना रहा अपने करो गप नहीं सुना रहा सही मुस्लिम दी हदीस है। अल्लाह अल्लाह हजरत अमर बिन सलमा कहंदे ने साडे कबीले वाले सारे वापस आ जांदे ने आन के बह जांदे ने कुरान सुनना शुरू कर देता। हजरात एक वड्डियों कुरान सुनना शुरू कर देता। किसी नू एक सूरत याद है किसी नू दो सूरतां याद ने किसी नू तीन सूरतां याद ने। हजरत अमर बिन सलमा कहंदे ने जदों मेरे कोलों कुरान सुनिया मेरे कोलों कुरान सुनिया आखदे ने मैनू सब तो ज्यादा कुरान याद है। अल्लाह अल्लाह ते नबी पाक नू दसिया गया आखिया सोनिया महबूबा ये कुरान जेड़े सारियां दे कोलों सुने लेकिन इस बच्चे नू कुरान सब तो ज्यादा याद है। एदी उम्र 6-7 साल दी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने आखदे ने इंज करो इनू मुसल्ले ते खड़िया कर लो एदे मगर सारे खड़े होके नमाज पढ़ लो। हजरत अमर बिन सलमा कहंदे ने आखदे ने बड़ियां बड़ियां पगड़ियां वाले बड़ियां बड़ियां कुल्लियां वाले सारे मेरे मगर खड़े ने। अल्लाह ने मैनू कुरान दी वजह तो इन्हां दा इमाम बना दिता। ये इज्जतां मिलियां ने ते कुरान दी वजह तो मिलियां ने। ये इज्जतां मिलियां ने ते कुरान दी वजह तो मिलियां ने। आओ अपने बच्चियां नू कुरान दे हाफिज बनाओ अपने बच्चियां नू कुरान दे आलिम बनाओ। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा हजरत उबई बिन काब रज़ी अल्लाह तआला नो अल्लाह अल्लाह कुरान दे नाल बड़ा प्यार है बड़ा सोना कुरान पढ़दे ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने आखदे ने उबई प्यारिया अल्लाह ने तेरा नाम मेरे को ले आए नाम मेरे को ले आए कि उबई नू कहो कुरान सुनावे कुरान दी तलावत करे। हजरत उबई बिन काब कहंदे ने खुशी दे नाल रोण लग जांदे ने आखदे ने सोनिया अल्लाह ने मेरा नाम तुहाडे सामने ले आए खुशी दे नाल रोण लग जांदे ने। आखदे ने सोनिया अल्लाह पाक ने आखे मेरा नाम लेके आखे। नबी पाक फरमांदे ने हाँ हाँ अल्लाह ने तेरा नाम लेके आखे कि उबई नू कहो कुरान सुनावे। हजरत उबई बिन काब रज़ी अल्लाह तआला अन्हु ने अपनी प्यारी आवाज दे नाल कुरान सुनाया। लम यकुनिल लज़ीना कफरो मिन अहलिल किताब। हजरत उबई बिन काब ने ऐ सारी सूरत पढ़ के नबी पाक नू सुनाई है। ओ आओ मुसलमानों ए कुरान नाल प्यार पाओ कुरान नाल यारी लाओ। ए कलाम जेड़ी है ए दोवां जहान अंदर बंदे नू इज्जत अता कर देवेगी। अल्लाह अल्लाह ए कलाम है सच्ची सुच्ची सच्चे मौला आप उतारी है। ए कलाम है सच्ची सुच्ची सच्चे मौला आप उतारी है। तस्कीन दिलां दी लोगो रखी अंदर इस दे सारी है। पढ़ो वेख सपारा तेरा नाले सूरत रात प्यारी है। एदी लज्जत बड़ी अनोखी एदी लज्जत बड़ी अनोखी नाले अनोखे हैं नजारे। कुरान दे पीछे चल पाओ छड़ झूठ बुलंदे सारे रख दिल विच उब कुरानी तेनू दर्जे मिलणगे बारे। ए कुरान
اس دی پایا نے توحید دی دولت مل گئی نال یاریاں نبی نال لائیا نے کوئی تھوڑ نہ رہ گئی سامنو رحمت رب عطایا نے دلو منیا قرآن دے تائی دلو منیا قرآن دے تائی اقرار کر دے سارے اقرار کر دیو قرآن نو منیا سارے نے رگا جی کی کہو انشاءاللہ اقرار کر دے سارے قرآن دے پیچھے چل پاؤ چھڈ جھوٹ بلندے سارے رکھ دل وچ حب قرآنی تینو جنت ملن نظارے او سنگ دنیا تے ہور بتھیرے او سنگ دنیا تے ہور بتھیرے نہیں ریس سنگت قرآن دی جیسی باسی ویسی گاسی اے گلے کسے سیانے دی بڑے صحبتہ رنگ ضروری حدیث ہے نبی ربانے دی پڑھ سنگت قرآن دویرہ پڑھ سنگت قرآن دویرہ تینو درجے ملن کے بارے قرآن دے پیچھے چل پے چھڑ جھوٹ بلندے سارے رکھ دل وچ حب قرآنی تینو جنت ملن نظارے آؤ مل کے کریے وعدہ قرآن پڑھنا چھڑنا چھڑاں گے آؤ مل کے کریے وعدہ قرآن نہ پڑھنا چھڑاں گے آؤ مل کے کریے وعدہ قرآن نہ پڑھنا چھڑاں گے قرآن پڑھو گے نا سارے کوئی انشاءاللہ قرآن پڑھیں گے انشاءاللہ سارے توجہ کرنا غور کرتے جانا غور کرنا آؤ مل کے کریے وعدہ قرآن نہ پڑھنا چھڑاں گے زمین دے گوشے گوشے توحید دے جھنڈے گٹاں گے شرک و بدعت دے بوٹے اسی جڑ تو انشاءاللہ بڑھاں گے اللہ اللہ قرآن نال یاری لائیں گا قرآن نال پیار پائے گا اللہ دعا جہان اندر عزت عطا کر دین گے آؤ مسلمانوں اللہ عزت کیویں عطا کر دے جدوں قرآن نال پیار پاواں گے قرآن نال یاری لاواں گے اللہ اللہ میں قربان جاواں لو میں توانے ایک گل ہور سنانی چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا کہ جڑا بندہ اے قرآن نال کیوں قرآن نال پیار پاندے قرآن نال یاری لاندے فرمایا اللہ اے قرآن جڑا کل قیامت دا دن ہوئے گا فرمایا کہ جدوں قبراں دے وچوں نکل کے اللہ دے دربار ول جانے فرمایا اے قرآن سورت آل عمران تے بقرہ اے دوویں سورتاں بندے تے سایہ کر دین گیا اے سایہ کے دیتے کرن گیا جڑا قرآن نو پڑھدا رہیا قرآن نال پیار پاندا رہیا قرآن نال جن یاری لائیے اے دیتے عمل کمائے فرمایا اس دن کوئی سایہ نہیں ہوئے گا فرمایا دو صورتاں بدلی دی طرح سایہ کر دین گیا اللہ اللہ آؤ مسلمانوں توجہ کرنا اے قرآن دی تلاوت دا ایک اور بھی فائدہ ہے فرمایا اے قرآن دی تلاوت بندے نو قبر دے عذاب تو محفوظ کر لے گی قبر دے عذاب تو بچا لے گی اللہ اللہ تو سی کہو کہ مولانا کس طرح قبر دے عذاب تو کس طرح بندہ بچے گا اللہ اکبر فرمایا کل قیامت دا دن ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا کہ جدو بندے نو قبر اندر اتاریا جاندے اللہ اکبر اجڑا قرآن نال پیار کردا رہیا قرآن نو پڑھدا رہیا یارو تسی کہندے ہو کہ اسی سال بعد قبراں لپ کے آ جائیے قبراں لپیا
بندہ قبر دے عذاب تو نہیں بچ سکتا قبر تے پھل سٹیا بندہ قبر دے عذاب تو نہیں بچ سکتا فرمایا اگر بتیاں قبراں تے لگایا بندہ قبر دے عذاب تو نہیں بچ سکتا اللہ اکبر فرمایا قبراں دے اتے دیوے جلایا بندہ قبر دے عذاب تو نہیں بچ سکتا فرمایا قبر دے عذاب تو بندہ کیویں بچے گا فرمایا جڑا بندہ قرآن پڑھ دے حضرات قرآن پڑھ دے فرمایا بندہ فوت ہو جاندے بندے نے جدو قبر اندر داخل کیتا جاندے بندے دے سامنے ہو عذاب آندے سر والے پاسے ہو فرمایا جڑی قرآن دی تلاوت ہوئے گی اے قرآن نو جس نو تو پڑھدا ہوئے گا فرمایا ٹال بن کے کھڑی ہو جائے گی اللہ اکبر اے قرآن جڑا ٹال بن جائے گا آکھے گا اللہ میں نو عذاب نہیں ہوڑ دینا یارو وعدہ کرو رات نو سو لگیا سورت ملک دی تلاوت کر کے سونی ہے فرمایا جڑا بندہ رات تو سورت ملک پڑھ کے سون دے فرمایا اللہ اس بندے نو قبر دے عذاب تو بچا لیندا ہے اللہ اللہ آؤ مسلمانوں اگر چاندے ہو اللہ سنو قبر دے عذاب تو بچا لے پھر قرآن دی تلاوت کرنی پائے گی اللہ اللہ میں قربان جاوا مصطفیٰ کریم دے غلاموں فرمایا ایک اور حدیث نبی پاک فرماندے نے بندہ جدو قبر دے وچوں نکلے گا کل قیامت دا دن ہوئے گا فرمایا قرآن جڑے ایک جوان آدمی دی شکل اختیار کرے گا تے بندے دے کول جائے گا آکھے گا یار تم انہوں پہچانے آئے بندے نو آکھے گا تم انہوں پہچانے آکھے گا نہیں نہیں میں تینوں نہیں پہچانے میں تینوں نہیں پہچانے مصطفیٰ کریم دے غلاموں اب بندہ آکھے گا میں تینوں نہیں پہچانے تے قرآن آکھے گا او یار میں او قرآن جڑا رات تو اٹھ کے اللہ اللہ کتے نفلہ اندر کتے امام دے نال قرآن دی تلاوت کیتی ہے آج میں او قرآن دنے تو پیاسا رہنے رات کو میں تینوں جگائی رکھے ہے آج میں تیرا اللہ اکبر ساتھیاں فرمایا قرآن کہے گا آج میں تیرا میزبان آج میرے پیچھے پیچھے چل گیا اللہ اللہ قرآن نو پڑھ یار قرآن نل یاری لا قرآن نل پیار پا اگر تو قرآن نل یاری لائیں گا اے قرآن تیرا ساتھی بن جائے گا تو قرآن دے مگر چل چل کے اللہ دے دربار وال اللہ دی جنت اندر اے قرآن تینوں لے کے جائے گا اللہ اکبر یارو اس دن کوئی ساتھ نہیں ہوئے گا بندے قبران دے وچوں نکلن گے قبران دے وچوں نکل کے بندے حیران ہو جان گے پریشان ہو جان گے سورج ایک میل دے قریب ہوئے گا فرمایا کوئی جڑا اور سایہ نہیں ہوئے گا اللہ اللہ بندیاں دے عورتاں دے مرداں دے جسم تے کپڑا نہیں ہوئے گا سارے برہنہ ہون گے اللہ اللہ فرمایا سارے برہنہ ہون گے تے اماں جی عائشہ نے سوال کر دیتا ہے آکھیا سونے محبوبہ کیا لوگ ایک دوسرے وال ویکھن گے نہیں فرمایا نہیں نہیں کوئی نہیں ایک دوسرے وال ویکھے گا سارے انو آپ اپنی پئی ہوئے گی یارو توجہ کرنا غور کر دے جانا پھر مختلف حالتہ ہون گیا آؤ جے قرآن نل پیار پاؤ گے قرآن اوتھے بھی تو اڈا ساتھی بن جائے گا قرآن تو اڈا اوتھے بھی ساتھی بن جائے گا اللہ اللہ میں قربان جاوا غور کر دے جانا توجہ کر دے جانا یار قرآن نل جنی محبت کرے گا فرمایا اونا قرآن تیر نل پیار کرے گا اللہ اکبر فرمایا پھر حافظ قرآن نو لے آندہ جائے گا حافظ قرآن نو اللہ ایک تاج پہنائے گا سونے دا تاج پہنائے گا اللہ اکبر حافظ قرآن نو تے فرمایا اونا دے والدینوں میں لے آندہ جائے گا اونا دے والدینوں ایک جبہ پہنایا جائے گا جوڑا پہنایا جائے گا او آکھن کے اللہ ایک ہی آکھے دسیا جائے گا آکھیا تیرے بیٹے دے قرآن دوستی دی وجہ تو تیرے بیٹے نے قرآن پڑھے تیرے بیٹے نے قرآن تے عمل کیتا ہے
قرآن نو او دے والد نو جوڑا پہنایا جائے گا، کپڑے دا ایک جوڑا پہنایا جائے گا، اے جوڑے نہیں وہ بڑا آلی جوڑا ہوئے گا، بڑا اچھا جوڑا ہوئے گا، حضرات تو جوڑا پہنایا جائے گا۔ حافظ قرآن دا والد او اچھا جوڑا پا کر کے فرمایا اللہ دی جنت اندر جائے گا۔ او مسلمانوں آؤ قرآن نال پیار پاؤ، آؤ قرآن نال یاری لاؤ، یار قرآن نال یاری لائیں گا اللہ دعا جہان اندر تینوں عزت عطا کر دین گے۔ اللہ اللہ او یاری نال قرآن دلا لے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، یاری نال قرآن دلا لے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، او دن رات قرآن نو پڑھیا کر، او دن رات قرآن نو پڑھیا کر، راضی رب رحمان نو کریا کر، راضی رب رحمان نو کریا کر، جنتی درجیاں پر چڑھیا کر، پڑھ قرآن دے درجے پالے تو، یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، اے کرم خدا فرمایا اے کرم خدا فرمایا سانو پاک قرآن عطایا ہے، اے کرم خدا فرمایا ہے سانو پاک قرآن عطایا ہے، کسی امت دہی سے نہ آیا ہے، پڑھ بسم اللہ سینے لالے تو، یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، او ایک حرف پڑھے پڑھاوے گا، او ایک حرف پڑھے پڑھاوے گا، 10 نیکیاں رب تو پاوے گا، ایک حرف پڑھے پڑھاوے گا، 10 نیکیاں رب تو پاوے گا، وچ جنتاں لکھیا جاوے گا، جاتی وچ حدیث دے پالے تو، یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، او جو پڑھن قرآن نو جاندے نے، جو پڑھن قرآن نو جاندے نے، اگے پج پج فرشتے آندے نے، پر پیراں ہیٹھ بچھاندے نے، ان پراں اتے قدم ٹکا لے تو، یاری نال قرآن دے لالے تو، یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، جے ساتھی تیرا قرآن ہوئے، جے ساتھی تیرا قرآن ہوئے، گاٹی قبر والی آسان ہوئے، کوئی دکھ نہ حشر میدان ہوئے، کوئی دکھ نہ حشر میدان ہوئے، پڑھ قرآن تے عمل کمال ہے تو، یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، انما المؤمنون الذین اذا
مسلمانوں قرآن نال پیار پاؤ، قرآن نال یاری لاؤ، قرآن نو منو، قرآن تے عمل کرو، قرآن نو پڑھو، انشاءاللہ یہ قرآن ہے تو انو دو جہانہ اندر عزت عطا کر دے۔ آؤ قرآن نال پیار پاؤ گے نا انشاءاللہ، قرآن نال یاری لاؤ گے نا انشاءاللہ، قرآن نال پیار پانا ہے، قرآن نال یاری لانی ہے، دن رات قرآن نو پڑھنا اے نہیں کہ رمضان دا مہینہ ہے بس قرآن دی تلاوت کرنی ہے۔ انشاءاللہ اس مسجد اندر انشاءاللہ میں کہنا کہ قرآن دی جڑی ترجمے دی کلاس ہونی چاہیے، ہو رہی کہ چل رہی کلاس ماشاءاللہ، بھائی کہہ رہے ہیں ترجمے دی کلاس ہو رہی، تو میرے محترم دوستو بھائیو ترجمہ پڑھیا کرو، قرآن پاک ترجمے نال پڑھو گے نا انشاءاللہ اللہ دی توفیق نہ تو انہوں سارے قرآن دی سمجھ آ جائے گی، سارے نکھیڑے انشاءاللہ سامنے ہو جان گے، سارے جڑے پلیکھے نے دور ہو جان گے۔ سارے دوستو باب قرآن نال پیار کریا کرو، قرآن نال یاری لاؤ، قرآن نو سادہ پڑھو، قرآن نو ترجمے نال پڑھو، اے قرآن جڑا ہے جنہ انہوں پڑھو گے انشاءاللہ اے اونی ہی عزت بندے دی بڑھ دیئے، اونا ہی اللہ بندے نو عزت نال نواز دینے۔ اللہ دے کولوں دعا ہے اللہ سنو سارے انہوں قرآن پڑھن دی توفیق عطا فرمائے، قرآن نال یاری لان دی توفیق عطا فرمائے۔ آج تاک رہاتے تے رب نو منان والی رہاتے سارے دوستو بابے بیمارہ واسطے جلال وجہ کا وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر السقما۔ اے میرے مولا بیمارانو شفا عطا فرما، اللہ جتنے مسلمان گھر اندر ہسپتال اندر بیمار نے اللہ سب نو شفا عطا فرما، اللہ سب نو شفا عطا فرما۔ اللہ دنیا تے بڑے بڑے دعا خانے بڑے بڑے شفا خانے اللہ سارے تے قبضہ تیرا ہے، اللہ جنی کسی نو چاہنا شفا دے چھڑنا ہے اللہ سارے نو مکمل شفا عطا فرما۔ الہ العالمین جتنے اس دنیا تو چلے گئے فوت ہو گئے نے اللہ سب دیا قبرانو جنت باغ بنا، اللہ سب دیا قبرانو جنت باغ بنا۔ اللہ اس مسجد بانی جتنے فوت ہو گئے نے اللہ سب دیا قبرانو جنت باغ بنا۔ اللہ میں نام تو واقف نہیں، اللہ جنہ دوستان نے اس مسجد نو بنایا ہے اللہ انہ دیا قبرانو جنت باغ بنا۔ بھائی علی رضا صاحب کی نام سی؟ کی نام ہے بھائی؟ حاجی صفدر صاحب، حاجی عبدالواحد صاحب، محمد حسین صاحب پرچی لے کے بھی دیتی سی لیکن پتہ نہیں کدھر گئی۔ اللہ انہا بزرگانو جنت الفردوس جگہ عطا فرما۔ یا اللہ جتھے لیٹے نے اللہ انہا دی قبرانو اللہ جنت دے باغ بنا۔ اللہ اور جتنے دوست و احباب جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہا دیا قبرانو جنت دے باغ بنا۔ اللہ انہا دیا قبرانو جنت دے باغ بنا۔ یا اللہ میری جماعت دے جتنے علماء کرام اللہ دنیا تو چلے گئے نے اللہ سب دیا قبرانو جنت دے باغ بنا۔ اللہ کسے دا والد کسے دی والدہ کسے دا چاچو کسے دا بھائی اللہ جتنے کسے دے عزیز و کارم اس دنیا تو چلے گئے نے اللہ سب دیا قبرانو جنت دے باغ بنا۔ اللہ سی بڑے گناہگارا سیاہکارا خطاکارا اللہ تیری رحمت دے طلبگارا یا اللہ اپنی رحمت دے نال ساڑھے سارے گناہ معاف فرما۔ اللہ اپنی رحمت دے نال ساڑھے سارے گناہ معاف کر دے اللہ ساڑھے سب دے گناہ معاف کر دے اللہ اسی تیرے در تو مانگ رہے
اسی تیرے درد سوالیاں اللہ تیرے درد فقیراں اللہ تیرے درد منگتے اللہ سنو سب نو معاف کر دے اللہ اگر تو معاف نہ کیتا اللہ سی کیڑے پاسے جاواں گے اللہ سنو معاف فرما دے اللہ پیر پیر تے گناہ کرنے والے پیر پیر تے غلطیاں کرنے والے اللہ سنو معاف کر دے اللہ سنو معاف فرما یا اللہ سن ناراضی ہو جا اللہ اپنی رضا رحمت عطا فرما اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہ تو معافیاں نو پسند کرنے اللہ اسی تیرے کولو معافی منگنے اللہ سانو بھی معاف فرما اللہ سانو بھی معاف کر دے اللہ سانو بھی معاف کر دے اللہ تاک رات 27ویں رات اللہ جڑی رات دی تو فضیلت دسیے اللہ سانو سارے اس رات دی خیر و برکت نازل فرما اللہ سانو سارے اس رات دی خیر و برکت نازل فرما اللہ ساڈے نال راضی ہو جا اللہ رضا رحمت عطا فرما اللہ جننے دوست احباب آئے نے اللہ جڑے اولاد دی وجہ تو پریشان نے کئی سالہ تو اولاد نہیں ہو رہی اللہ تو نیک سالے بیٹیاں بیٹے عطا فرما اللہ جڑے نوجوان کاروبار دی وجہ تو پریشان نے اللہ انہوں نے کاروبار عطا فرما اللہ مقروضان دے قرض اتارن دے اسباب پیدا فرما اللہ مقروضان دے قرض ادا کرن دے اللہ اسباب پیدا فرما اللہ ساڈے نال راضی ہو جا اللہ اپنی رضا رحمت عطا فرما اللہ سانو سب نو بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ سانو قبر دے عذاب تو محفوظ فرما اللہ سانو قبر دے عذاب تو محفوظ فرما اللہ جہنم دے عذاب تو اللہ سانو محفوظ فرما اللہ سانو جہنم دی اگ تو آزاد فرما اللہ سانو جہنم دی اگ تو آزاد فرما اللہ سی سارے بندے کمزور اللہ ماما بہنا بھی آئیاں ہون گیا اللہ بزرگاں نے بھی ہاتھ اٹھائے نے اللہ بچیاں نے بھی ہاتھ اٹھائے نے اللہ سانو جہنم دی اگ تو آزاد کر دے اللہ سانو جہنم دی اگ تو آزاد کر دے اللہ سانو جہنم دی اگ تو آزاد کر دے اللہ سانو قبر دے عذاب تو محفوظ کر لے اللہ سانو قبر دے عذاب تو محفوظ کر لے اللہ میں پھر اللہ تیرے کو دعا کر رہا اللہ ساڈا اور در کوئی نہیں اللہ ساڈا اور در کوئی نہیں اللہ تیرے در دے منگتے تے سوالی اللہ ہاتھ بن کے عرض کر رہا اللہ پچھلیاں معاف کر دے اللہ معاف کر دے سانو جہنم تو آزاد کر دے اللہ تو تے آپ آخنے میں ہر افطاری ویلے اپنے بندیانوں جہنم دی اگ تو آزاد کر دینا اللہ سانو جہنم دی اگ تو آزاد کر دے اللہ تو میری گفتگو نو اللہ مؤثر بنا دے اللہ جو میں بیان کیتے اللہ اپنی بارگاہ اندر قبول کر لے اللہ جو میں بیان کیتے ٹوٹا پھوٹا اللہ اپنی بارگاہ اندر قبول فرما لے یا اللہ مینو اپنے دین واسطے قبول کر لے اللہ جنہیں دوست احباب آئے نے اللہ انہاں دی اولاداں نو دین دے خادم بنا اللہ انہاں دی اولاداں نو دین دے خادم بنا اللہ میں تیرے کو دعا کر رہا اللہ جڑے تیرے اس گھر نو آباد کر دینے اللہ دا خیال کر دینے
اللہ تو نہ دے گھرانو آباد فرما یا اللہ تو نہ دے گھرانو آباد فرما یا اللہ جنہیں دوست احباب مسجد اندر چل کے آئے نے اللہ انہوں قدم قدم دے بدلے لے کیاں عطا فرما اللہ انہوں نے اج تیرے گھرانو آباد کیتا ہے اللہ تو انہوں دے گھرانو آباد کر دے اللہ ساڑھے سارے تے راضی ہو جا اللہ ساڑھے سارے تے راضی ہو جا اللہ سانو منگن دا ول نہیں آندا اللہ تینوں تھیڑ دا ول تھے آندا ہے اللہ بن منگیا تا فرما اللہ سانو بالکل منگن دا ول نہیں آندا اللہ بن منگیا تا فرما یا اللہ بھائی علی رضا دے کاروبار اندر برکت عطا فرما اللہ جتنے دوست احباب آئے نے اللہ سبنو اللہ سب دا کاروبار اللہ سبنو اچھا کاروبار عطا فرما اللہ میرے کئی ایسے نوجوان دوست دعا واسطے کہندے نے آگدے نے مولانا تعلیم بڑی ہے نوکری نہیں مل رہی اللہ انہوں میرے دوست بھائیاں جنہوں نے دعا واسطے آکھے اللہ انہوں اچھے کاروبار عطا کر دے اللہ میں بندہ نہ چیز گناہگار بندہ اللہ تیرے سامنے ہاتھ پھیلائے ہوئے نے اللہ میری دعا نو قبول کر لے اللہ انہوں نوجوانوں اچھیاں روزیاں عطا فرما اللہ اچھے کاروبار عطا فرما اللہ تو سڑنا راضی ہو جا اللہ تو تے آپ کہنا ہے میرے کلوں منگو میرے کلوں رزق منگو میں تو انہوں عطا کرا میرے کلوں اولاد منگو میں تو انہوں عطا کرا اگر یا اللہ جننے تھے بے اولاد بیٹھے نے اللہ سب نو اولاد عطا کر دے اللہ جتنے اولاد دے مونو ترس رہنے اللہ جنہ میری ماں بہنا دیا گودا خالی نے اللہ انہوں نے ایک تے سوال اولاد عطا کر دے اللہ انہوں اولاد عطا کر دے یا اللہ سڑنا راضی ہو جا اللہ اپنی رضا رحمت عطا فرما اللہ جو منگیا جو نہیں منگ سکے اللہ بن منگیا عطا فرما سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین